بغداد کا شہر ہے، حاکم وقت نے اعلان کیتا ہے میرا ایک سرکاری پہلوان ہے جہدا نام ہے جنید، جڑا ایدی کانڈ لائے گا میں بیٹی دا رشتہ بھی دیاں گا تے ادھی شاہی بھی انہوں دیاں گا۔ انہوں مان سی بھی یہ میرے پہلوان نو کوئی ڈھا نہیں سکتا، ایدی کانڈ کوئی نہیں لا سکتا۔ سرکاری پہلوان شاہی مہمان کھڑا لگو ہے، تماشائی سارے جمع نے اعلان ہو رہا ہے کوئی ہے جڑا جنید نال کشتی کرے، اعلان ہو رہا ہے کوئی ہے جڑا میرے شاہی پہلوان دی کنڈ لائے کشتی کرے، کس ہے ہمت؟ اچانک تھوڑی دیر دے بعد ایک دبلا پتلا جیا کمزور ٹریا نہیں جاندہ ہڈیاں دا ڈھانچا ہو سکے جی اجازت دیو تے اس پہلوان نال میں کشتی کرنا۔ بھائی صاحب یقین جانو اے تے انجے جو ہے نا تھوڑا جی انجے ہو جاؤ، پچھلے بندے پریشان بیٹھے گل سچی کی تھی انہوں نے حضرت تسی بھی تھوڑا جی انجے ہو جاؤ، اے بلیندے نہیں پہے تے پلوت تے کرندے بیٹھے تاکہ مولوی بھی دیکھنا چاہتے دبلا پتلا جب بندہ انہی ہوئے جنہیں میں جو آکھا توڑے مولوی واہ اعلان کرا ہے کوئی میرے لال کشتی کرنا اللہ لوگ آکھنا ہے ٹورے آئے تو کل جاندہ تے بڑا پہلوان بڑھے کھڑا دبلا پتلا کمزور جیا بندہ او آیا ہوتا کہ جی میں کشتی کرانگا توڑے سرکاری پہلوان نہ جدو ایک دوجے والوں کی ویکھن لگ پے حیران ہو کے ایک دوجے وال اکھاں دے اشارے کرن پہلوان ویکھ ایدے نال مقابلے چوان والا جوان ویکھ تریا نہیں جاندہ میاں ہڈیاں دا ڈھانچہ ہے تے پہلوان نال کشتی پیا کر دے جڑا چالی بندیاں دی ایک ہاتھ نال کنڈلا دین دے اے لگ دے انو گھر پیارا نہیں لگ دے انو اپنی جان پیاری نہیں اے کرو تنگ ہو کے آیا ہے اے مرن واسطے آیا ہے او جناب قریب آیا حاکم وقت کہن لگا کیوں مرنائی جرا ہاتھی دے سامنے آیا ہے کہن لگا کوئی نہ میں لکھ دینا اگر اس پہلوان دے ہتھوں میری موت آ گئی تے میرا خون معاف ہے جناب انہاں کہ چلو ویکھ لینے ہیں لہذا تماشائی ویکھاں گے جدو کول گئے سرکاری پہلوان جنید دے اس آکے ادرا کان نیڑے کر او کان نیڑے کیتا اس آکے تینوں پتہ ہے میں تیرے نال مقابلہ نہیں کر سکتا تینوں پتہ ہے میں تیرے نال کشتی نہیں کر سکتا کتے تو تے کتے میں کتے آسمان تے کتے زمین کتے بڑا تے کتے میرے جیسا کمزور تو کم سازور تے میں کمزور ہاں اس گل وچ کوئی شک نہیں میں تیرے نال کشتی نہیں کر سکتا پر تیرے کان وچ گل کرنی ہے او ساکا جلدی کر پہلی گل تے اے وے میں مدینیوں آیا ہاں تے دوسرا میں آل رسولہ میں سیدہ میرے گھر آقائیں غرباتیں منگنا سیدہ دی شان نہیں جڑا نبی دا عاشق بیٹھا ذرا سبحان اللہ ہے بڑے میں موڑ تے گل لے کے آیا انہوں نے کہا میں سید آل رسولہ تے آل رسول دی شان نہیں جگہ جگہ تے جا کے ٹوپا کلو کلو پایا کڑک منگنی تے مہربانی کر تو کنڈ لوالا آیا میرے کلو ڈھے جا میرے کلو کنڈ لوالا میں نو انعام لے لین دے کل قیامت والدن جدو بڑے بڑے آندھی کنڈ لگی ہو سی تیری کنڈ نہ لگن دے سی میں اپنے نانے کو لے جاوانگا تیری شفاعت کرانگا حوض کوثر تو تینو پانی لے آکے پلاوانگا جدو پتہ لگا مدینی آیا ہے اے تے ایویں یہ اللہ دی قسمیں جویں تانوں کو کہے آجی صاحب بھائی جان اے رومال مدینے لے آیا چم کے اکھاں تے رکھ دے ہو اے
کھجورا مدینے دیاں نے پیار کر دیو گٹھلیاں زمین تے نہیں سٹ دے تے جڑا بندہ مدینے دا رہن والا ہووے تے ہووے بھی خون رسول ہووے بھی حسنی حسینی سید ہووے بھی آل رسول پر او دا حیا کیوں نہ کرے کنہ تے آواز پئی بندہ مدینے آئے کنہ تے آواز پئی بندہ اولاد علی آل نبی بس جوئی آواز پئی پیتا پانی پانی ہو گیا پسینے میں شرابور ہو گئے کہنے لگے کوئی شکایتاں کردہ روے میں نو شاہی نام نہ ملے کوئی پرواہ نہیں پر مدینے دے بندے دا میں دل نہیں توڑنا میں مدینے دے بندے دا حیا کرنا ایک مدینے دا ہے دوسرا نبی دی آلے سبحان اللہ ایک مدینے دا ہے تجھی نبی دی آلے ایک حسنی دوجہ حسینی ہے پتہ لگا حسنی حسینی سید ہے بس جوئی پتہ لگا کہن لگا اوے کر کشتی حسین میں تھوڑا جا ہاتھ لایا سید نے جنید کنڈ پرنے جا پیا بادشاہ کہن لگا نہیں مغالطہ لگ گیا ہے یہ ہو ہی نہیں سکتا دوبارہ کشتی لڑی دوبارہ کنڈ لوا لئی تیسری مرتبہ کشتی لڑی تیسری مرتبہ کنڈ لوا لئی تاڑیاں بج گئیاں لوکاں نے گلہ شروع کر دیتیاں کوئی کوے نک کٹا دیتی ٹھانا سیتے جوڑ دے پہلوان کو لو گردہ چھوٹے جائے کمزور بندے کو لو اس کنڈ لوا لئیے وچلی گل نہ دسے بابا خادم حسین رضوی کہنا ہوں سی نا گل وچ کوئی ہو رہے گل وچ کوئی آکھو گل وچ کوئی نہیں توڑے وچ کوئی چور ہے بولو پھر گل وچ کوئی او آکے توانو کی پتہ وچ گل کیڑی ہے لوکی تانے مار دے رہے تاڑیاں مارن گلی چ جنید گزرے لوکی گلاں کرن ایتھے مینوں سلطان باہو یاد آ گیا آپ فرماندے نے جود آئی یہ مر رہنا ہووے تے دیس فقیرہ بئیے یارو کوڑا سٹے تے وانگی اروڑی سیے
چلیے ہڑتا سبحان اللہ اچھی کہہ دے تو ہے توڑی توجہ یار آنکھ لگ گئی اچانک آنکھ لگی تے خواب آیا سامنے والضحا والا آ رہے ہے واللیل دیاں زلفاں والا آ رہے ہے حضرت جنید بغدادی نے ہوتے یا کیوں نے دو گھڑیاں رک جا دو گھڑیاں رک جا لگیاں توڑ نبھالن دے دو گھڑیاں رک جا نی تقدیرے مینوں لگیاں توڑ نبھالن دے میں جانا پہ حوالے کر دے اس جان دا مالک آلن دے میں جانا پہ حوالے کر دے اس جان دا مالک آلن دے آگے کول حضور تے کہن لگے میرے محبوب الویک کہ میرے دل دی تمنا ہے آقا تیرے قدمہ دے وچ میرا سر ہوئے اسرائیل کڈے جند جان میری میرے دل وچ تیرا گھر ہوئے اسرائیل کڈے جند جان میری میرے دل وچ تیرا گھر ہوئے آقا تشریف لے آئے حضرت جنید نے آکھیا ہونے بڑیاں دیراں تو بعد آقا تیرا دیدار ہوئے سرکار نو ویکھن دا رہندا شوق بتھیرا سرکار نو ویکھن دا رہندا شوق بتھیرا ہے سوہنے دی جدائی وچ اکھیاں نو ہنیرا ہے سوہنے دی جدائی وچ اکھیاں نو ہنیرا ہے ایک بار جے مل جاوے دیوا خوشیاں دا بل جاوے دیوا خوشیاں دا بل جاوے مکو سوہنے دا انج دسدا جویں چڑھیا سویرا مکو سوہنے دا انج دسدا جویں چڑھیا سویرا ربا سن لے دعا ساڈی ربا سن لے دعا ساڈی تیری رحمت نہیں گھٹدی او بستی وکھا مولا او بستی وکھا مولا جتھے عربی دا ڈیرا ہے او بستی وکھا مولا جتھے عربی دا ڈیرا ہے سبحان اللہ دی چھل اگلی گل حضرت جنید اٹھے نے حضور نے سینے نہ لا کے فرمایا او جنید تو میری آل دا حیا کی تے لگ میرے سینے نال سرکاری پہلوانی کدو تک روے گی ہونا آج تو بعد تو قیامت تک سلطان الاولیاء بن گیا ہے آج تو بعد تیرے سر تے ولایت دا تاج آ کیوں تو میرے خون دا حیا کی